اشكر لي ولوالديك إلي المصير واعبد الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وإذا أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا. چار آیات میں قرآن مجید دیا پڑھیاں تے چاروں آیات وچ اللہ نے فرمایا وبالوالدین احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو. تو ہاڑے لاہور دے اندر تو ہاڑے قریب ڈی ایچ اے اتھے کسے دا 10 مرلے دا پلاٹ ہوئے نا کہ محلے دے لوگ کہنے اے بندہ کروڑا پتی ہے ایدو کل ڈی ایچ اے 10 مرلے دا پلاٹ ہے. ایدہ مطلب ہے جدو کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہوندہ ہے. تیری تے میری ماں کی نہیں امیر ہے کہ جدے قدمہ تھلے ساری جنت ہے. زمین تے آسمان اکٹھے کر لئیے نا جنت ایک انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے. تے ساڑی ماں کتنی امیر ہے کہ جدے قدمہ تھلے خدا دی ساری جنت ہے. تے ایڈی امیر ماں ساری زندگی کپڑے ساڑے ابو دے دھوے وہ جتی ساڑے ابو دی پالش کرے. ماں روٹیاں ساری زندگی ساڑے باپ دیاں پکاوے. اور میں نے سچی دسیو لاہوریو وہ ایڈی امیر مائی جدیاں نوکریاں کر دیو بابا کے نہ کو امیر ہوئے گا. سب بابے دیا کیا شانو جدیاں ماں بھی نوکریاں کرے جدیاں ماں بھی نوکریاں کرے اس باپ دی کیا شان. پورا قرآن پڑھ کے ویکھ لو الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی شین دے گھیرے تک سارا قرآن پڑھو. اللہ نے قرآن چ ماں دیاں شانہ تے بڑیاں بیان کیتیاں پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی. پر جدو آئی نا بابے دی واری او بولے جنہوں اپنے ابو نال پیار ہے ماں دا خدمت گزار بولے سبحان اللہ. اللہ نے رجاء فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد. پروردگار نے فرمایا میں نے باپ دی قسم ہے عرض کی دیا اللہ لم یلد ولم یولد تیری شان ہے. عرض کی دیا اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں یا اللہ کی دیا قسمہ پہ چکنا ہے. فرمایا والد وما ولد، فرمایا میرا تے باپ کوئی نہیں. میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس ابو دا حیا کری ادھر رب بھی حیا کردہ. اس باپ دا حیا کری ادھر رب بھی حیا کردائی. اللہ نے قرآن نے فرمایا والد، فرمایا میں نے قسم ہے باپ دی وہ جدہ باپ ہی کوئی نہیں اس رب نے باپ دی قسم اٹھا لئی. فرمایا قسم باپ دی ماں دی قسم نہیں چکی باپ دی قسم رب نے قرآن اٹھا کے دسیا کہ اس ابو دا اس چٹے والا والے بابے دا حیا کری ادھر رب بھی حیا کر دے. آؤ انہاں کل پوچھو جنہ دا باپ ٹر گیا ہے. چند دن پہلے تسا عید گزاری ہے عید والے دن تسا ویکھیا ہوئے گا سارا جلو موڑ نویں کپڑے پا کے عید منانا سی. پر جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ عید کی نماز پڑھ کے گھر نہیں سن گئے وہ قبرستان گئے سن. لوگ عید پہ مناندے سن تے قبرستان کوئی ماں دی قبر تے بیٹھ کے پیا روندا سی کوئی باپ دی قبر تے بیٹھ کے پیا روندا سی. او جڑے قبرستان عید والے دن روندے نا انہاں نے پوچھو ماں کی ہوندی ہے پوچھو انہاں کولو باپ کی ہوندا ہے. عیداں بھی عیداں نہیں لگدیاں جدو باپ ٹر جاون پھر شبراتا بھی شبراتا نہیں لگدیاں جدو باپ چلے جاندے. خوشیاں آ جان یاد پھر ماں پئی ہوندے دکھ آ جان یاد پھر ماں پئی ہوندے نے. عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماں مرتے ماں بے مقید تیر مرنے بیڑا بیلا اے باپ مرے باپ مرے ہوئے
تے محمد بخشاؤ اے مک جاندا جے میلا بھائی باپ مرے آئے تے محمد بخشاؤ اے مک جاندا جے میلا نوجوان ایک دن ابو جہل نے میرے نبی دے متے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندیا کعبے دے اندر آگئے سارا دن کعبے والوے کے روندے رہے ادھر شام دا بیلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے پئی فرما دے رونی کیوں ہیں کہن لگی سنے ابو جہل نے محمد نو مارے ہیں اج کعبے کولوں گزری سا محمد نو کلیاں بیٹھ کے روندا ویکھ کے آئی آؤ لوکی کہندے نے ابو جہل نے مارے آئے نالے رو کے کہن لگی اجو دا باپ زندہ یادا لوکی یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سر تے کماؤ نہ ماری او دا سر پاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے لا لے آؤ کہن لگے بھتیجے آ چپ کر جاؤ نہ تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا جھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے ماں زندہ ہوندی نکرا جکلیاں بہ کے نہ روندا اج کدے باپ زندہ ہوندا لوکی یتیم سمجھ کے نہ مار دے پر اج میری ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں اس زبان سے میاں فرما دینے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندا یہ میلا اے باپ جنا دے پیارے بچھڑن کون روے مڑے تھوڑا سیر گاؤں اے روگ محمد اے جس دانا موی چھوڑا بھائی سیر گاؤں ایک روگ محمد اے جس دانا موی چھوڑا اے ٹر گئے نے دلدار دلا گئے بدنوں چکے محرم اجڑی بستی نظری آویں ایک گنڈ دیتی جدیا ماراؤں بھائی اجڑی بستی نظری آویں ایک گنڈ دیتی جدیا ماراؤں